الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما قال رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون
والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما وقال الله تعالى في مقام آخر إنما التوبة على الله للذين يعملون السوء بجهالة ثم يتوبون من قريب فأولئك يتوب الله عليهم وكان الله عليما حكيما وليست التوبة للذين يعملون السيئات إذا حضر أحدهم الموت قال إني تبت الآن ولا الذين يموتون وهم كفار أولئك أعتدنا لهم عذابا عليما۔ ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑائی یکتائی دے لائق اللہ سبحانہ و تعالی دی ذات پاک ہے۔ انگن لا تعداد بے حد و حساب درود و سلام امام الانبیاء حبیب خدا سرور کونین تاجدار عرب و عجم سید المرسلین خاتم النبیین میرے تے تساں دے پیر و مرشد رہبر و رہنما جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس و مقدس دے اللہ دیاں کروڑا رحمتہ نازل ہون آپ تے اہل بیت تے اصحابہ کرام تے تابعین اعظام تے تبع تابعین اعظام تے محدثین کرام تے اور ان علماء تے ان شیوخ تے جڑے اللہ دے دین دی خاطر رات دن اپنی مصروفیتاں نو سائڈ تے رکھ کے دنیا داری نو بھول کے اللہ دے دین دا کم کر رہے ہیں تے انہاں لوگاں تے جڑے لوگ اللہ دے دین دی سربلندی واسطے رات دن کوشش کرتے ہیں انہاں تے اللہ دیاں رحمتاں نازل ہون۔ میرے نہایت ہی قابل قدر واجب الاحترام بزرگوں دوستوں عزیز بھائیوں اور میری معززاز مکرمات ماؤں اور بہنوں، اللہ رب العالمین نے انسان نو پیدا فرمایا تے اینو پیدا کر کے انسان دے بارے پوری معلومات اللہ رب العالمین نے قرآن مجید دے اندر بیان فرما دیتی نے کہ انسان جدو جنت دے اندروں دنیا دے اندر آیا تے انسان ہمیشہ تو رہ کے ہون تکر کوئی بھی انسان جدے نال بشر دا نام اللہ رب العالمین نے بولیا ہے، جتنے بھی انبیاء اللہ رب العالمین نے اس دنیا دے اتے مبعوث فرمائے نے، تمام انبیاء انسانہ دے وچوں نے بشر نے، اور
انبیاء کرام نو اللہ رب العالمین نے او مقام او درجہ دیتا ہے کہ انہاں دے کولوں اللہ دی نافرمانی، اللہ دی غلطی، کوئی بھی غلطی سرزد نہیں ہوندی۔ عام انسان دنیا تے زندگی بسر کرتا ہے، دنیا تے زندگی بسر کرتے ہیں، کئی گھاٹے واٹے ہوندے نے، انسان پول دے اندر، ناسمجھی دے اندر، اللہ دی نافرمانی دے اندر زندگی گزاردا ہے۔ لیکن وہ انسان جدے کو کوئی غلطی ہو جاندی ہے، اگر اس غلطی دا وہ اقرار کر کے وہ دی معافی تلافی کر لے، دنیا دے اتے ہی انسان اگر اللہ دا کوئی حق وہ دے کو رہ گیا ہے تو اللہ کو لو توبہ کر لے۔ اگر دنیا دے اتے رہنے ہویا اپنے عزیز و اقارب دے نال کوئی معاملہ بن جاندہ ہے، اپنے دوستاں دے نال، اپنے بھائیاں دے نال کوئی معاملہ بن جاندہ ہے، وہ سمجھتا ہے کہ میرے کو یہ غلطی ہوئی ہے، کہ انہوں چاہیے ہے کہ فوراً اس غلطی دی معافی منگے، یہ دنیا تے وہ معاملہ کلیئر کر لے۔ اگر وہ معاملہ پینڈنگ رہا، وہ معاملہ قیامت والے دن حساب و کتاب دے بولے اگر اس معاملے دے بارے انہوں پوچھ ہو گئی تو پھر اوتھے کوئی یہ نہیں ہوئے گا کہ وہ دے نال کوئی کمی کیتی جائے۔ اگر انسان دا کسے دا حق ماریا ہے، انسان کسے دی دل ازاری کیتی ہے تو فوراً وہ دے کو معافی منگے۔ اے دے نال کوئی بھی انسان چھوٹا نہیں ہوندا۔ اللہ رب العالمین اس انسان دی عزت دے اندر، وہ دے وقار دے اندر اور اضافہ کر دیندے نے۔ دنیا دے ہوتے یہ معاملات تسی اپنے اکھاں نہ دیکھے نے کہ جس انسان نے دنیا دے اپنے معاملات کلیئر کر لے، چاہے وہ معاملات وہ دے اللہ دے نال ہون، چاہے وہ معاملات کسی انسان دے نال ہون، اگر وہ دنیا دے انہاں معاملات نو کلیئر کر لیندہ ہے، انہاں معاملات نو ختم کر لیندہ ہے، کہ دنیا دے اتے بھی وہ باعزت زندگی گزار کے جاندہ ہے، اور کل قیامت والے دن جدو اللہ دی بارگاہ دے اندر پیش ہوئے گا، ادو بھی اللہ رب العالمین اس انسان نو باعزت طریقے دے نال جنت الفردوس دا داخلہ نصیب فرمان گے۔ جیڑی آیات تساں احباب دے سامنے قرآن مجید دی سورۃ نساء دی میں تلاوت کیتی ہے، ان آیات دے اندر رب العالمین اعلان فرما رہے نے، فرمایا لوگوں سن لو، انما التوبۃ علی اللہ للذین یعملون السوء بجہالۃ، اس انسان دی توبہ ہے، اس انسان نو اللہ رب العالمین معاف فرما دیں گے، انہاں لوگاں نو اللہ رب العالمین انہاں دے گناہ معاف فرما دیں گے۔ انما التوبۃ علی اللہ للذین یعملون السوء بجہالۃ، جیڑا انسان نہ سمجھی دے اندر، نادانی دے اندر کوئی گناہ کر لیندہ ہے، انما التوبۃ علی اللہ، تے اللہ کو لو اپنے گناہاں دی معافی منگ لیندہ ہے، اللہ کو لو اپنی معافی تلافی کر لیندہ ہے۔ فرمایا جہالت دے اندر، نہ سمجھی دے اندر اس انسان کوئی گناہ ہو جاندہ ہے، کوئی غلطی ہو جاندی ہے، رب العالمین قرآن مجید دے اندر اعلان فرما رہے نے، فرمایا انما التوبۃ علی اللہ للذین یعملون السوء بجہالۃ،
सुम्मा यतूबून मिन करीबिन, जदों गलती हो जाती है कोई ओदे को कोई गुनाह हो जाता है, वो फौरन उस गलती की माफ़ी मंग लेंदा है, चाहे वो अल्लाह की नाफरमानी होवे, चाहे किसी बंदे दा नाल ओदा मामला होवे, वो फौरन उस बंदे दे नाल अपना मामला क्लियर कर लेंदा है। अगर कोई अल्लाह की नाफरमानी हो गई है तो वो अल्लाह को माफ़ी मंग लेंदा है। फरमाया इन्नमत तौबतु अलल्लाहि लिल्लज़ीना यअमलून अस्सूअ बिजहालतिन सुम्मा यतूबून मिन करीबिन फउलाइका यतूबुल्लाहु अलैहिम। ते अल्लाह रब्बुल आलमीन उस इंसान दी तौबा कबूल फरमा लेंदे ने, अल्लाह रब्बुल आलमीन उस इंसान दी गलती माफ़ फरमा देंदे ने। व कान अल्लाहु अलीमन हकीमा। रब्बुल आलमीन जानते ने कि इस इंसान ने जड़ी गलती की है, इस इंसान ने जड़ा गुनाह किया है, ये दिल दे नाल नहीं किया, जान बुझ के नहीं किया, ये कोलो जहालत दे अंदर, ये कोलो ना समझी दे अंदर ये गुनाह हो गया है। अल्लाह रब्बुल आलमीन फरमाते ने वकान अल्लाहु अलीमन हकीमा। रब्बुल आलमीन जानते ने, रब्बुल आलमीन हकीम है। हकीम उन्होंने कहते हैं जड़ा दिलों के हाल अंदर के पुशीदा हाल जानता होवे, वो सिर्फ और सिर्फ वो अल्लाह की ज़ात है। अलीमन जानन वाली, दिलों के हाल जानन वाली। साढ़े दिल के अंदर की है, असी कोई गुनाह करते, कोई गलती करते हैं कि गुनाह साढ़े को जान बुझ के होया है या ना समझी दे अंदर होया है। रब्बुल आलमीन फरमाते ने मैं इंसान दे दिलों के हाल भी जानना वा। वकान अल्लाहु अलीमन हकीमा। फरमाया ऐसे इंसान को अल्लाह रब्बुल आलमीन माफ़ फरमा देंदे ने। रब्बुल आलमीन ऐसे इंसान दे गुनाह नूं माफ़ फरमा देंदे ने। उन दूसरे पासे वो इंसान जिहड़ा इंसान अपनी जिंदगी नूं अल्लाह की नाफरमानी के अंदर गुजारदा है, ਉਹਦੇ बारे भी रब्बुल आलमीन दा कुरान ऐलान फरमांदा है। फरमाया वलैसतित तौबतु लिल्लज़ीना यअमलून अस्सय्यात। फरमाया ओ इंसान, ओ लोग जेड़े तौबा नहीं करते, गलती कर लेंदे ने, गुनाह कर लेंदे ने, गलती गुनाह करन तो बाद वो मुतकब्बर बन जाते हैं, अपने आप नूं वो ये समझते हैं कि मैं गुनाह कर लिया, मैनू कोई पूछण वाला नहीं। दुनिया के उत्ते मैं अगर अल्लाह की नाफरमानी करांगा, दुनिया के उत्ते किसी नाल ज़्यादती करांगा, दुनिया के उत्ते किसी का हक मारांगा तो मैनू कोई पूछण वाला नहीं। अगर दुनिया से कोई पूछण वाला नहीं तो रब्बुल आलमीन दा कुरान सुन लो। रब्बुल आलमीन फरमाते ने वलैसतित तौबतु लिल्लज़ीना यअमलून अस्सय्यात। ओ इंसान जड़ा गुनाह करता है, गलती करता है, वो तौबा नहीं करता। फरमाया इज़ा हदरा अहदहुमुल मौत। वो गुनाह करता करता अपनी मौत की तरफ आ जाता है, उस इंसान को मौत आ जाती है, वो मौत के करीब पहुँच जाता है। उस वक्त वो कहता है कि मैं अल्लाह को तौबा करना वा। हूँ इधरों फरिश्ते जान कढ़न वास्ते आए ने, फरिश्ते नूं लैके जान वास्ते आए ने। ये गुनाहगार बंदा, ये अल्लाह का नाफरमान बंदा, दुनिया के उत्ते गुनाहां दे अंदर जिंदगी बसर करने वाला, अल्लाह रब्बुल आलमीन ने मोहलत भी दी, अल्लाह रब्बुल आलमीन ने जिंदगी भी दी। कई बार इस इंसान को अल्लाह रब्बुल आलमीन ने मोहलत दी कि मेरे को तौबा कर लवे, अपनी गलती की माफ़ी मंग लवे, लेकिन अपनी आकड़ दे अंदर एक गलती करता गया, अल्लाह को माफ़ी नहीं मंगी। रब्बुल आलमीन ऐसे इंसान वास्ते कुरान मजीद के अंदर ऐलान फरमा रहे ने। फरमाया वलैसतित तौबतु लिल्लज़ीना यअमलून अस्सय्यात इज़ा हदरा अहदहुमुल मौत।
الموت. ایسا انسان جڑا غلطی کرتا ہے گناہ کرتا ہے وہ غلطی دے اندر اپنی زندگی گزارتا رہتا ہے اس حد تک اذا حضر احدهم الموت کہ انہوں موت آ جاندی ہے موت دے قریب پہنچ جاندہ ہے. فرمایا قال انی تبت الآن وہ انسان کہندا میں ہوں توبہ کرتا ہوں وللذین یموتون وهم کفار. فرمایا ایسے انسان دی بھی توبہ اللہ رب العالمین قبول نہیں کر دے. وللذین یموتون وهم کفار فرمایا کافر دی بھی اللہ رب العالمین توبہ قبول نہیں کر دے. اولئک اعتدنا لهم عذابا علیما. فرمایا ایسے لوگوں واسطے ایسے انسانوں واسطے جنہوں اللہ رب العالمین نے مہلت بھی دیتی اللہ رب العالمین نے بڑی مہلت دیتی کہ وہ گناہ کو توبہ کر لوے اپنی غلطی دی توبہ کر لوے. اللہ نے صحت تندرستی بھی دیتی کہ مسجد دے اندر آ کے میرے کو توبہ کر لوے اپنے گناہاں دی معافی مانگ لوے. لیکن اس انسان نے اپنے اللہ کو توبہ نہیں کی تھی. اس انسان نے اپنے خالق دے مالک دے اگے اپنی توبہ دیاں التجاواں نے کیتیاں. اور میرے بھائی میرے برادر بندے دا گناہ کتنا بڑا ہو جائے دنیا داراں دی نظراں دے اندر اس انسان دا جنہ مرضی گناہ بڑا ہوئے لیکن جدو اپنے خالق دے مالک دے اگے آ کے جھک جاندا ہے جدو اپنے خالق نو التجاواں کردا ہے آ کے اپنے خالق نو اپنا درد سناندا ہے رب العالمین اس انسان نو معاف کر دیندے نے. دنیا دے اونتے او دے گناہاں دیاں غلطیاں دیاں قلم پھیر دیندے نے. بنی اسرائیل دا واقعہ آؤ میں تواڈے گوش گزار کر دواں. بڑی بڑی تسی یہ واقعہ سنیا ہے صحیح بخاری دے اندر صحیح بخاری دے اندر یہ حدیث موجود ہے. حضرت سعد بن مالک بن سنان الخدری رضی اللہ عنہم یہ حدیث بیان فرماندے نے ایک انسان بنی اسرائیل دے اندر بڑا گناہگار بڑا خطا کار اس انسان دی غلطی اگر دنیا دے اتے اگر اس انسان دی غلطی دیکھی جائے تو اسی فوراً فیصلہ کر دینے ہیں یہ تو جہنمی ہے یہ جہنم دی جائے گا. میرے بھائی ایسا فتویٰ لگانا ایسی بات کرنا رب العالمین نو قطن پسند نہیں ہے کہ کسی مسلمان دے بارے اسی کفر دا فتویٰ لگا دیے کسی مسلمان دے بارے جہنمی دا فتویٰ لگا دیے. وہ انسان اپنی زندگی گزار رہا ہے کیس حال دے اندر گزار رہا ہے ظاہری طور تے سانو وہ نظر آندا ہے کہ بڑا گناہگار ہے بڑا پاپی ہے بڑیاں گناہاں اس انسان دے اندر بڑیاں خطاواں اس انسان دے اندر. لیکن رب العالمین دا اودا کی معاملہ ہے او خلقتاں دے اندر اپنے اللہ دے نال کیڑی ملاقات کردا ہے او دی اپنے اللہ دے نال کیڑی یاری ہے یہ میں تے تو نہیں جاندا. اس واسطے میرے بھائی قطن کسے اپنے کلمہ گو بھائی واسطے اپنے مسلمان بھائی واسطے یہ فتویٰ صادر نہ کریا کرو کہ اے تے انجدا وا آ تے انجدا وا. اگر او دی غلطیاں تے او دے گناہاں تے اللہ رب العالمین نے پردہ پایا ہوا ہے تو سانو ہی چاہیے ہے وہ غلطیاں تے پردہ پانا. سانو یہ نہیں چاہیے کہ وہ کوئی چھوٹی جی غلطی دیکھ کے انہوں اچھالن لگ جائیے وہ عزت رول دئیے. آ دیکھو بنی اسرائیل دا اے انسان صحیح بخاری دے اندر اے حدیث موجود ہے وہ انسان 100 بندیاں نو قتل کرنے والا 99 قتل کیتے اس انسان نے چل دے دل دے اندر خیال آیا کہ میں اگر توبہ کر لواں اللہ کو معافی مانگ لواں تو کی میرا یہ گناہ معاف ہو جائے گا. تم دسو ایک انسان نو قتل کرنا کتنا بڑا گناہ ہے. ایک انسان دا ناحق خون بہانا بہت بڑا گناہ ہے. لیکن اگر اللہ رب العالمین اس انسان نو سمجھ دے دے توبہ دی مہلت دے دے پھر میں تے تو کی یہ چیز ہے کہ اسی
اس انسان دے بارے وہ دی پچھلی زندگی دے بارے یہ کہیے یہ فلانے وقت چینجدہ سی یہ فلانے وقت انج کرتا سی اور یار وہ زندگی وہ دی گزر گئی اگر وہ نیک بن گیا ہے مسجد کا نمازی بن گیا ہے اگر انہیں توبہ کر کے اپنے اللہ دے نال اپنا تعلق جوڑ لیا ہے اگر اس انسان نے اپنے خالق اور مالک کو توبہ کر کے اپنی پچھلی زندگی دے گناہاں دی معافی منگ لی ہے تو پھر سانوں ہی چاہیے اسی اس انسان کو معاف کر دئیے اس انسان دے پچھلے گناہ یاد کر کر کے لوگوں دے سامنے بیان کر کر کے نہ تے آپ بدنام ہوئیے نہ اللہ دے سامنے آپ اپنے آپ کو برے بنائیے وہ انسان چلیا بنی اسرائیل دا یہ واقعہ ہے وہ اپنے علاقے چو جس علاقے دے اندر وہ رہندا سی اس علاقے چو چلیا جاندہ جاندہ ایک راہب کو پہنچیا جا کے انہوں کہنے لگا کہ میں 99 قتل کیتے ہیں کہنا اچھا 99 قتل کر دیتے ہیں کہنا میں 99 قتل کیتے ہیں تو میں تیرے کو آیا اس واسطے کوئی بھی مسئلہ درکار ہوئے کسی اہل علم کو اچھے طریقے دے نال اچھے انداز دے نال جانا چاہیے اگر نہیں مسئلہ انہوں آندہ نہیں پوچھیا وہ دے بارے یہ رائے قائم کرنا کہ لو جی انہوں کی بتاؤ یہ بڑا مولوی بنیا پھردا انہوں کہڑا علم آ میرے بھائی اللہ نے جڑا علم انہوں دیتا ہے اللہ نے جڑا مقام انہوں دیتا ہے وہ دا مقام وہ اللہ نے دیتا ہے میں تو نہیں دیتا اگر اللہ رب العالمین نے کسی انسان کو عزت دیتی ہے وقار دیتا ہے وہ اللہ رب العالمین نے دیتا ہے اس راہب کو پہنچیا وہ جا کے کہنے لگا کہنا میں 99 قتل کیتے ہیں ہوں وہ جڑا راہب سی وہ دین دا علم جانن والا نہیں سی عیسائی سی قرآن اور دین دے علم نو جانن والا نہیں سی بنی اسرائیل دے اندر اور راہب ادو عیسائیاں دے راہب ہوندے سی یعنی دین دے اندر جڑا عالم دین ہوئے انہوں ساڈی اصطلاح دے اندر مولوی کہا جاتا ہے یا خطیب کہا جاتا ہے ادو عیسائیاں دے اندر انہاں دے جڑے عالم سی انہاں نوں راہب کہا جاتا سی وہ اپنے عالم کو پہنچیا جا کے انہوں کہا اپنا مسئلہ دسیا کہنے لگا میں 99 قتل کیتے کہ میری توبہ ہو جائے گی انہوں دی کم علمی سمجھ لو کہ اس انسان نے انہوں کہا نہ تیری توبہ کتے تو تو پکا جہنم سے جانا انہوں پھر غصہ آیا اور انہوں بھی قتل کر دیا انہوں قتل کر کے اگے پہنچیا کسی نے دسیا فلانی بستی دے اندر ایک اہل علم ہے گا وہ کو جا وہ کو مسئلہ پوچھ جا کے وہ فلانے کو چلے گیا جا کے انہوں پوچھیا انہوں جا کے کہنے لگا میں 100 قتل کر دیتا ہے کیا میری توبہ ہے وہ عالم کہنے لگا اللہ دے بڑا غفور الرحیم تو سچے دل دے نال توبہ کر گناہ کبیرہ ہے کسی نے قتل کرنا گناہ کبیرہ ہے آج کل اسی یہ فتویٰ لگان تے دیر نہیں کرتے تو نہ جی نہ جڑا گناہ کبیرہ کرتا وہ تو توبہ ہی نہیں وہ تو جہنمی ہے وہ دنیا دے اتنے ہی اسی انہوں فتوے مار مار کے انہوں تانے مار مار کے اس انسان نو دین تو دور کر دیا مسجد تو دور کر دیا یہ طریقہ کار قتل دین دا نہیں اگر کوئی گناہ گار اپنی غلطی دا اقرار کر کے مسجد دے اندر آ جاندہ ہے اللہ دے گھر دے اندر آ جاندہ ہے وہ دا اچھے طریقے دے نال استقبال کرو وہ دا اچھے طریقے دے نال وہ دی اصلاح کرو انہوں اپنے کول بٹھاؤ اگر انہوں دین دا علم نہیں جنہ تو انہوں دین دا علم ہے اس انسان دیگر پہنچاؤ اللہ بھی راضی ہو جائے گا اور وہ بندہ بھی سیدھے رستے دے اندر آ جائے گا انہوں کہنے لگا جی تیری توبہ ہو جائے گی کوئی مسئلہ نہیں سچے دل نہ توبہ کر کہ اللہ تعالیٰ تیری توبہ قبول فرما لے گا انہیں سچے دل دے نال اتھے توبہ کی انہیں کہا یا اللہ پچھلے جنہیں گناہ ہو گئے نے جنیاں غلطیاں ہو گئیاں جنیاں خطا ہو گئے میں تیرے کو سچی توبہ کر دا اس انسان نے توبہ کی تھی اس عالم نے انہوں کہا اپنی وسطی میں چھڑ دے توبہ کرن دا بہترین طریقہ ہے کہ اگر جیس علاقے دے اندر
وہ انسان رہ رہا ہے، اگر اتنے رہندیاں ہویا وہ کوئی غلطیاں کوتاہیاں گناہ ہو گئے نے، وہ اپنی اس بستی تو ہجرت کر لو، کسی اور بستی سے چلے جائے۔ اس عالم دین نے انہوں مشورہ دیتا کہ میرا تینوں مشورہ ہے، اپنی جڑی بستی ہے اگر اتنے واپس جائے گا پھر گناہاں دے اندر یار دوست وہ پرانے بیلی پھر تینوں گناہاں دے اندر ڈال دیں گے، یہ بہترین حل ہے فلانی بستی دے اندر نیک لوگ نے، اللہ دے ذکر کرن والے نے، اس بستی دے اندر چلے جا، اتنے جا کے اپنی زندگی نو بسر کر اور اللہ کو اپنے گناہاں دی معافی مانگ، تے اللہ رب العالمین تیری توبہ قبول فرما لیں گے۔ وہ انسان وہ بستی دے اندر جو چلن لگا نا، تریا حالے ادھے رستے دے اندر پہنچیا۔ یہ حدیث دے الفاظ نے جڑے میں تواڈے سامنے رکھ رہے ہیں، صحیح بخاری دے اندر یہ الفاظ موجود نے۔ وہ انسان چلدا چلدا ادھے رستے دے اندر پہنچیا تو اس انسان نو موت آ گئی۔ ہن انہوں لے جان واسطے جنت دے فرشتے بھی آ گئے تو دوزخ دے فرشتے بھی آ گئے۔ ان دونوں فرشتیاں دے اندر یہ جھگڑا یہ لڑائی چل رہی ہے، بحث چل رہی ہے کہ نہیں یہ اسی لے کے جانا، انہیں توبہ کر لی ہے۔ دوجے کہنے لگے نہیں اسی یہ لے کے جانا وا۔ اللہ رب العالمین نے وہ بارے فیصلہ کی کیتا، رب العالمین نے وہ بارے فیصلہ فرما دیتا، فرمایا گل سنو، اینج کر لو زمین ناپ لو، اگر یہ زیادہ انہاں لوگوں کی طرف ہے، نیک لوگوں کی طرف یہ زیادہ انہیں سفر کر لیا ہے تو پھر یہ جنت کے فرشتے لے جا، جی اگر یہ پیچھے سی پھر دوسرے فرشتے لے جا۔ زمین نو ناپیا گیا، رب العالمین دا اپنے بندیاں جڑا توبہ کر لینا ہے، پیار محبت، یہ چیک کرو کہ رب العالمین نے زمین نو حکم دیتا کہ سنگڑ جا، زمین سنگڑ گئی۔ اس انسان دے بارے جن نے سچی توبہ کی تھی، اللہ رب العالمین نے زمین نو حکم دیتا سنگڑ جا، وہ زمین سنگڑی تو رب العالمین نے انہوں جنت دا داخلہ نصیب فرما دیتا۔ وہ دی توبہ دے اللہ نے پہلا قبول کر لی۔ ہن اگر کوئی کہے کہ فرشتیاں نو غیب دا علم ہے، اگر فرشتیاں نو غیب دا علم ہوندا تو انہوں نے پتہ نہیں سی کہ ایسی توبہ پہلا اللہ نے قبول کر لی ہے۔ اگر کوئی کہے کہ فلانے نو غیب دا علم ہے، نبیاں نو غیب دا علم ہے، غیب دا علم صرف اور صرف اللہ دی ذات تو علاوہ کسی نے، وہ دے معاملات صرف وہی جاندا ہے، وہ دا کوئی شریک نہیں۔ رب العالمین نے فرمایا لا الہ الا اللہ، رب العالمین نے ایس چیز دی فرمایا اللہ دی ذات اکیلی ہے، وہ دا کوئی شریک نہیں، وہ وحدہ لا شریک ہے۔ ایس واسطے میرے بھائی میرے برادر، میں تسا احباب دے سامنے توبہ دے معاملے دے اندر کہ جڑا انسان توبہ کر لینا ہے، غلطی کوتاہی انسان کو ہو جاتی ہے، لیکن جدو توبہ کر کے اپنی زندگی نو گزاردا ہے تو رب العالمین وہ توبہ قبول فرما لیندے نے۔ تو توبہ دا حکم اللہ رب العالمین نے قرآن مجید دے اندر بھی فرمایا ہے، تو نبی کریم صلی اللہ علیہ وسلم دی احادیث دے اندر بھی فرمایا ہے۔ قرآن مجید دا ایک مقام جدے اندر رب العالمین فرما رہے نے، فرمایا وَتُوبُوا إِلَى اللَّهِ جَمِيعًا أَيُّهَا الْمُؤْمِنُونَ لَعَلَّكُمْ تُفْلِحُونَ۔ ایس آیت دے اندر اللہ رب العالمین نے انہاں لوگاں واسطے تحفہ رکھیا ہے، اوس میرے بھائی او برادر او میرا ویر جڑا یہ شکوہ کرتا ہے کہ میرے کاروبار دے اندر برکت نہیں ہوندی، میرے معاملات دے اندر برکت نہیں ہوندی، میرے معاملات بڑے تنگ نے، او ایس عید نو مد نظر رکھ دیا ہویا، یہ ترجمہ پسند دیا ہویا، یہ اپنی ایک گل اپنے پلے بن لوے۔ رب العالمین ایس آیت دے اندر کی فرما رہے نے، فرمایا وَتُوبُوا إِلَى اللَّهِ جَمِيعًا، فرمایا سارے دے سارے اللہ کو توبہ کرو۔ وَتُوبُوا إِلَى اللَّهِ جَمِيعًا أَيُّهَا الْمُؤْمِنُونَ لَعَلَّكُمْ تُفْلِحُونَ۔ اس انسان دے بارے جڑا غلطیاں کوتاہیاں دے اندر اللہ دی نافرمانی دے اندر زندگی گزارتا رہا،
انہوں دنیا دے اندر زندگی اللہ دی نافرمانی چ گزار رہا ہے تو انسان کہے میرے کاروبار دے اندر برکت آ جائے، میرے گھر دے معاملات دے اندر برکت آ جائے۔ جس اللہ نے برکتاں دینی ہے جدوں تو او دی نافرمانی کرے گا، او دی نافرمانی دے اندر زندگی گزارے گا، پھر اللہ کہنے تیرے کاروبار دے اندر برکت پائے گا۔ رب العالمین فرماندے نے فرمایا وَتُوبُوا إِلَى اللَّهِ جَمِيعًا أَيُّهَا الْمُؤْمِنُونَ۔ ایمان والے واسطے، کلمہ گو واسطے رب العالمین نے اعلان فرما دیتا، فرمایا اے انسان اگر تو چاہتا ہے تیرے کاروبار دے اندر برکت پیدا ہوئے، تیرے معاملات دے اندر برکت پیدا ہوئے، تیرے معاملات درست ہو جان، فرمایا وَتُوبُوا إِلَى اللَّهِ جَمِيعًا، اللہ کو لو معافی منگیا کر، صبح شام اللہ کو لو استغفار کریا کر، اپنے گناہوں دی معافی منگیا کر۔ ایھا المؤمنون، اگر تو اللہ تے ایمان رکھن والا ہے، لعلکم تفلحون، رب العالمین نے تے نہیں فرمایا میں قیامت والے دن انہوں کامیاب کر دوں گا، بلکہ اللہ رب العالمین فرماندے نے لعلکم تفلحون، جڑا انسان اللہ کو لو توبہ کر لیندا ہے، جڑا انسان اللہ کو لو معافی منگ لیندا ہے، رب العالمین انہوں کامیابیاں عطا فرماندے نے، رب العالمین دے معاملات نو درست کر دیندے نے، رب العالمین انہوں اپنا مقرب بندہ بنا لیندے نے۔ دوسرے مقام تے رب العالمین فرما رہے نے، فرمایا وَأَنِ اسْتَغْفِرُوا رَبَّكُمْ ثُمَّ تُوبُوا إِلَيْهِ يُمَتِّعُكُمْ مَتَاعًا حَسَنًا إِلَىٰ أَجَلٍ مُّسَمًّى وَيُؤْتِ كُلَّ ذِي فَضْلٍ فَضْلَهُ وَإِن تَوَلَّوْا فَإِنِّي أَخَافُ عَلَيْكُمْ عَذَابَ يَوْمٍ كَبِيرٍ۔ رب العالمین فرما رہے ہیں وَأَنِ اسْتَغْفِرُوا رَبَّكُمْ، اے انسان اپنے رب کو استغفار کریا کر، ثُمَّ تُوبُوا إِلَيْهِ يُمَتِّعُكُمْ مَتَاعًا حَسَنًا، جدو تو توبہ کرے گا رب العالمین تینوں نیک نیک مال عطا کرنگے، یُمَتِّعُكُمْ مَتَاعًا حَسَنًا، دنیا دا مال و متاع جنہوں رب العالمین نے قرآن مجید دے اندر ایک جگہ دے اندر غرور یعنی غرور دا لفظ عطا کیتا کہ یہ نفع مند دنیا دا مال نہیں، لیکن رب العالمین اس انسان واسطے جڑا پریشان ہے، پریشانی دے اندر زندگی گزار رہا ہے، مقروض ہے، او دا کاروبار نہیں چل رہا، اولاد اللہ رب العالمین دی طرفوں اولاد دی تنگی انہوں اولاد نہیں، رب العالمین نے اے او دے واسطے فرمایا وَأَنِ اسْتَغْفِرُوا رَبَّكُمْ، جڑا بندہ اللہ کو استغفار کرتا ہے، ثُمَّ تُوبُوا إِلَيْهِ يُمَتِّعُكُمْ مَتَاعًا حَسَنًا، فرمایا دنیا دے اندر اللہ رب العالمین اس انسان کو اچھا مال عطا کرنگے، إِلَىٰ أَجَلٍ مُّسَمًّى، ایک مدت تک، وہ مدت کیڑی ہے جدو تک انسان زندہ ہے، دنیا دے اوپر زندگی گزار رہا ہے، جدو قیامت قائم نہیں ہونی اگر وہ زندگی گزار رہا ہے، وہ مال دے ذریعے، اچھے مال دے ذریعے جڑا انسان اللہ کو توبہ کر دیا ہویا اپنی زندگی گزارتا ہے، اس انسان دے بارے رب العالمین فرماندے نے، فرمایا یمتعکم متاعا حسنا الی اجل مسمی ویؤتی کل ذی فضل فضلا، فرمایا جنیاں وہ نیکیاں کرے گا توبہ تو بعد جنہیں وہ نیک کم کرے گا، ایس گل دی طرف توجہ نہیں دے گا، ایس گل دی طرف دھیان نہیں کرے گا کہ فلانا میرے بارے کی کہہ رہا ہے، فلانا کی کہہ رہا ہے، بلکہ انہوں دا دھیان کی ہے پچھلی زندگی گناہاں دے اندر گزر گئی ہے، ان میں اللہ نے جنہیں زندگی عطا کیتی ہے میں سچے دل دے نال اپنے مالک کو توبہ کیتی ہے، ان میں اپنی زندگی جڑی نیکیاں دے اندر گزار لوا، فرمایا کل ذی فضل فضلا، اور جنی نیکی کرے گا اللہ رب العالمین انہاں ہی دے مال دے اندر اضافہ فرمان گے، وَإِن تَوَلَّوْا فَإِنِّي أَخَافُ عَلَيْكُمْ عَذَابَ يَوْمٍ كَبِيرٍ۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرماندے نے، فرمایا میرے صحابہ مینوں ڈرے، فرمایا وَإِنِّي أَخَافُ میں ڈردا عَلَيْكُمْ عَذَابَ يَوْمٍ كَبِيرٍ۔ فرمایا جڑا انسان توبہ نہیں نہ کردا اللہ دی نافرمانی دے اندر
زندگی بسر کرتا ہے، اللہ دی نافرمانی دے اندر زندگی گزارتا ہے، اللہ کو معافی نہیں منگتا، تو رب العالمین نے قرآن مجید دے اندر یہ فرما دیتا ہے اپنے پیارے محبوب دی زبانی، فرمایا فَإِنِّي أَخَافُ عَلَيْكُمْ عَذَابَ يَوْمٍ كَبِيرٍ، فرمایا میں او دے واسطے بڑے دن دے عذاب تو ڈردا کہ اللہ رب العالمین قیامت والے دن ایسے انسان نو عذاب دیں گے جڑا انسان اللہ دی نافرمانی کردا وا اور اللہ دی نافرمانی تو بعد توبہ نہیں کرتا۔ ایک مقام دے رب العالمین فرما رہے نے، فرمایا یا ایھا الذین آمنوا توبوا الی اللہ توبۃ نصوحا عسى ربکم ان یکفر عنکم سیئاتکم، فرمایا یا ایھا الذین آمنوا اے ایمان والو توبوا الی اللہ توبۃ نصوحا، فرمایا توبہ دے اندر جلدی کرو، توبہ دے اندر سستی نہ کرو، اگر تواڈے کو گناہ ہو جاتا ہے، اگر غلطی ہو جاتی ہے فوراً اپنے اللہ کو معافی منگو، عسى ربکم ان یکفر عنکم سیئاتکم، فرمایا رب العالمین تاڈے گناہاں نو نیکیاں دے اندر بدل دے گا۔ جڑا انسان غلطی کر کے اپنے اللہ دے نال ناتا جوڑ لیندہ ہے، اپنے اللہ نو راضی کر لیندہ ہے، توبہ کرن تو بعد اپنے اللہ دے نال جوڑ جاندہ ہے، فرمایا او دیئے گناہاں نو اللہ رب العالمین نیکی دے اندر بدل دیں گے، فرمایا وَيُدْخِلُكُمْ جَنَّاتٍ تَجْرِي مِن تَحْتِهَا الْأَنْهَارُ، فرمایا رب العالمین انہوں جنت دا داخلہ نصیب فرمان گے۔ جڑا انسان توبہ کر کے رب العالمین کو معافی مانگ کے رب العالمین دے سامنے اپنے آپ کو پیش کر دیندہ ہے کہ یا اللہ زندگی گزارتا رہا گناہاں دے اندر خطاواں دے اندر، آج اگر توبہ دی مہلت ملی ہے کہ میں آج اے تیرے نال پختہ وعدہ کردا وا، دل دے نال وعدہ کردا کہ آج تو بعد میں گناہ نہیں کرے گا، ایسے انسان واسطے رب العالمین فرماندے نے، فرمایا ایسے انسان دے گناہاں نو میں نیکیاں دے اندر بدل دیندا، جڑے وہ گناہ کردا رہا میں وہ دی گناہاں نو نیکی دے اندر بدل دیاں گا۔ وَيُدْخِلُكُمْ جَنَّاتٍ تَجْرِي مِن تَحْتِهَا الْأَنْهَارُ، فرمایا میں انہوں جنت دا داخلہ ہوئی نصیب فرماواں گا۔ یوم لا یخزی اللہ النبی، فرمایا قیامت والے دن میں اپنے نبی نو اور اپنے نبی دے امتیاں رسوا نہیں کراں گا، اگر وہ توبہ کر کے آن گے میرے کو اپنے گناہاں دی معافی مانگ کے آن گے، فرمایا میں انہوں رسوا نہیں کراں گا۔ والذین آمنوا معه نورهم يسعى بين أيديهم وبأيمانهم يقولون ربنا أتمم لنا نورنا واغفر لنا إنك على كل شيء قدیر۔ رب العالمین فرماندے نے جڑا انسان گناہ کر کے میرے کو آئے گا اور گناہاں دی معافی منگے گا، قیامت والے دن دنیا دے میں انہوں دے گناہاں کو معاف کر کے انہوں نیکیاں دے اندر کلونڈ کر دواں گا، انہوں نیکیاں دے اندر بدل دیا گا، اور جڑا انسان گناہاں دے اندر ہی زندگی بسر کرے گا او دے بارے بھی رب العالمین نے فرمایا میں انہوں دردناک عذاب دواں گا۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم دے پیارے صحابی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث دے راوی نے، اور یہ حدیث بیان فرما رہے نے، صحیح مسلم دے اندر یہ حدیث موجود ہے۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے، فرمایا نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا میں ایک دن دے اندر 100 وری اللہ کو توبہ کرتا۔ صحیح مسلم دے اندر یہ حدیث موجود ہے۔ آقا علیہ السلام اپنے بارے فرما رہے نے، فرمایا میں اللہ کو ایک دن دے اندر 100 وری توبہ کرنا۔ ان آقا علیہ السلام دی ذات اور آپ دی زندگی آپ دی سیرت دا مطالعہ کیتا جائے تو سانو یہ پتہ چلتا ہے کہ آپ نے اللہ دی نافرمانی دا درکنار کدی اللہ دی نافرمانی دا سوچیا ہوئی نہیں، لیکن اللہ دے پیارے محبوب فرماندے نے میں اللہ کو 100 وری توبہ کرتا ہوا۔
اللہ کو معافی منگنا وا. اس واسطے میرے بھائی میرے برادر سانو بھی چاہیے کہ اسی اللہ کو توبہ کردیا ہویا اپنی زندگی دے اندر اللہ کو معافی منگدیا ہویا اپنی زندگی نو بسر کریے. جڑا انسان اللہ کو توبہ کر لیتا ہے او دے بارے رب العالمین دے قرآن دے اندر تسی سماعت فرما رہا کہ رب العالمین کہیں جو اس بندے نو اپنا محبوب بنا لیندے نے اور دنیا دے اندر رب العالمین برکتاں دے نال نواز دینے, دنیا دے اندر دنیا دیاں نعمتاں دے نال نواز دینے. تے جڑا انسان اللہ دی نافرمانی دے اندر اپنی زندگی نو بسر کرتا ہے اس انسان دے بارے رب العالمین نے فرمایا کہ دنیا دے بھی رسوا ہوئے گا, کل قیامت والے دن جدوں میرے کو آئے گا ادو بھی میں دردناک عذاب دواں گا. ہن پہلی نبی انہوں نے بھی اپنی امتاں نو توبہ دا حکم دیتا. نبی ہود علیہ الصلوۃ والسلام دے بارے اللہ رب العالمین نے قرآن مجید دے اندر فرمایا وَيَقُولُ وَيَا قَوْمِ اسْتَغْفِرُوا رَبَّكُمْ ثُمَّ تُوبُوا إِلَيْهِ يُرْسِلِ السَّمَاءَ عَلَيْكُمْ مِدْرَارًا وَيَزِدْكُمْ قُوَّةً إِلَىٰ قُوَّتِكُمْ وَلَا تَتَوَلَّوْا مُجْرِمِينَ. قرآن مجید دی اس آیت دے اندر حضرت ہود علیہ السلام دی قوم دا تذکرہ کردیا ہویا رب العالمین فرما رہے نے فرمایا وَيَا قَوْمِ اسْتَغْفِرُوا رَبَّكُمْ. حضرت ہود علیہ السلام اپنی قوم نو کہندے نے اے میری قوم اللہ کو استغفار کرو, ربکم اپنے پروردگار کرو استغفار کرو, ثم توبوا الیہ اپنے اللہ کو توبہ منگو, الیہ یرسل السماء علیکم مدرارا. انہوں حضرت ہود علیہ السلام انہوں دے زمانے دے اندر بارش نہیں ہو, اللہ دی نعمت باندھے بارش نہیں ہو رہی. ہون اللہ کو یہ نعمت منگن واسطے اللہ نے حضرت ہود علیہ السلام نے فرمایا اپنے قوم کو توبہ کرے استغفار کرے. فرمایا وَيَا قَوْمِ اسْتَغْفِرُوا رَبَّكُمْ ثُمَّ تُوبُوا إِلَيْهِ يُرْسِلِ السَّمَاءَ عَلَيْكُمْ مِدْرَارًا وَيَزِدْكُمْ قُوَّةً. ان اللہ رب العالمین نے جدو حضرت ہود علیہ السلام دی قوم نے اللہ کو استغفار کی تھی اپنے گناہاں دی معافی کی منگی کہ اس واسطے کہ یا اللہ بارش پیدا کر دے, بارش دی بہت ضرورت ہے. اللہ نے بارش بھی پیدا کی تھی تو فرمایا وَيَزِدُكُمْ قُوَّةً اللہ نے انہوں طاقت بھی دیتی. حضرت ہود علیہ السلام دی قوم اتنی طاقتور سی فرمایا اللہ نے بارش بھی پیدا کی تھی, بارش کے نال گفٹ بھی دیتا. ایک چیز نہیں دیتی جدو انسان اللہ کو منگتا ہے نا وہ غفور الرحیم جدو دین تے آوے ایسا قادر ہے ایسے خزانے دینا ہے پھر انسان دیکھتا ہے کہ وہ دی رحمت اینی وسیع ہے کہ منگیا تے میں یہ کہ بارش ہے اللہ نے بارش دے نال قوت بھی عطا کی تھی, انہوں نے طاقت بھی عطا کی تھی. فرمایا وَيَا قَوْمِ اسْتَغْفِرُوا رَبَّكُمْ ثُمَّ تُوبُوا إِلَيْهِ يُرْسِلِ السَّمَاءَ عَلَيْكُمْ مِدْرَارًا وَيَزِدْكُمْ قُوَّةً إِلَىٰ قُوَّتِكُمْ وَلَا تَتَوَلَّوْا مُجْرِمِينَ. آگے بھی اعلان کر دیتا فرمایا اگر اللہ کو استغفار نہیں نہ کرو گے پھر اللہ دے مجرم بندیاں دے اندروں ہو جاؤ گے. اس واسطے میرے بھائی میرے برادر اللہ رب العالمین نے حضرت سمود علیہ السلام دے بارے بھی فرمایا وَإِلَىٰ ثَمُودَ أَخَاهُمْ صَالِحًا قَالَ يَا قَوْمِ اعْبُدُوا اللَّهَ مَا لَكُم مِّنْ إِلَٰهٍ غَيْرُهُ وَأَنشَأَكُم مِّنَ الْأَرْضِ وَاسْتَغْفِرُوكُمْ فِيهَا فَاسْتَغْفِرُوهُ ثُمَّ تُوبُوا إِلَيْهِ إِنَّ رَبِّي قَرِيبٌ مُّجِيبٌ. رب العالمین فرما رہے ہیں حضرت سمود علیہ السلام دی قوم دے بارے فرمایا وَإِلَىٰ ثَمُودَ أَخَاهُمْ صَالِحًا فرمایا میں قوم سمود دی طرف انہاں دے بھائی صالح نو بھیجیا. قَالَ يَا قَوْمِ اعْبُدُوا اللَّهَ مَا لَكُمْ حضرت صالح علیہ السلام نے فرمایا اے میری قوم اللہ دی عبادت کرو من الہ غیر او تو علاوہ کوئی بھی عبادت کا لائق نہیں. وَأَنشَأَكُم مِّنَ الْأَرْضِ
او اللہ جنہیں تانو زمین تے پیدا کیتا واستعمرکم فیہا فرمایا زمین تے پیدا کیتا تے آباد کیتا فاستغفروا ثم توبوا الیہ فرمایا او دے کولو بخشش طلب کرو او دے کولو اپنے گناہاں دی معافی منگو او دے کولو توبہ منگو ان ربی قریب مجیب رب العالمین فرماندے نے جیڑا انسان میرے کولو توبہ منگدا ہے جیڑا انسان میرے کولو اپنے گناہاں دی معافی منگدا ہے میں تے او دے بڑا ہی قریب ہاں فرمایا میں تے اس انسان دی توبہ نو قبول کرن والا ہاں انہیں فیصلہ کرو اگر اسی اللہ کولو معافی منگیے اللہ کولو استغفار کریے رب العالمین تے قرآن مجید دے اندر اعلان فرما رہے نے فرمایا ان ربی قریب مجیب میں تے اس انسان دی قریب ہو کے سندا وا جڑا انسان گناہ کرن تو بعد میرے کولو معافی منگدا ہے میرے کولو اپنی غلطیاں دی معافی منگدا ہے جڑا انسان اللہ کولو توبہ کر لیندا ہے میرے بھائی میرے برادر اگر اسی اپنی غلطیاں دی اپنی کوتاہیاں دی اللہ کولو معافی منگدے ہاں تے اللہ رب العالمین سانو توبہ کرن دا مہلت بھی دیندے نے زندگی دے اندر رب العالمین توبہ کرن دی مہلت دیندے نے میں بڑی یہ واقعہ تساں احباب نو سنایا جدوں بھی یہ واقعہ میں بیان کردا ایمان تازہ ہو جاتا سعودی عرب دا واقعہ ہے یہ 100 بندے دا واقعہ بنی اسرائیل دا واقعہ ہے نا اے امت محمدیہ سعودی عرب دا یہ واقعہ ہے ایک انسان بڑا گناہگار شرابی کبابی گناہاں دے اندر زندگی بسر کر رہے ہیں لیکن وہ انسان نیکی دے اندر بھی وہ دا رجحان ہے کہ میں نیکی بھی کراں شاید اللہ نو کوئی نیکی پسند آ جائے وہ انسان انہوں ٹیلی فون آیا ریاض دے اندر وہ رہندا ہے جدہ دے اندر ایک بندے دا انہوں ٹیلی فون آیا کہنے لگا میں تینوں عمرہ کرانا چاہتا اے نیکی دی مثال میں تساں احباب دے سامنے رکھنا چاہتا کہ جڑا انسان نیکی کردا ہے وہ یہ نہ سمجھے کہ میں وہ نیکی کر رہا ہوں تو یہ نیکی رہے گا جائے گی رب العالمین کدی بھی کسی انسان دی کیتی ہوئی نیکی نو رائے گا نہیں جان دیں انہوں فون آتا ہے کہنے لگا میں تینوں عمرہ کرانا چاہتا ہوں جڑا ریاض دے اندر بندہ ہے وہ ہس پیا ہس کے کہنے لگا تو مینوں عمرہ کرانا چاہتا میں تو گناہگار جہا بندہ کسی نیک بندے نو لب اسی ساری کوشش ہوتی ہے نا کہ اسی کوئی پیسہ خرچنا ہے یا کسی کی دعوت کرنی ہے اسی کسی نیک بندے نو سدیے اپنے گھر کسی نو اگر عمرہ کرانا ہے کسی نیک بندے نو بھیجیے لیکن رب العالمین دے ہاں ہر انسان ایک وہ جانتا ہے کہ انسان دا دل بدل سکتا ہے کہ نہیں اور رب العالمین دی ذات جان دیے اس انسان نے انہوں فون کیتا عمرے دا ٹائم طے ہویا کہنے لگا جنہ تیرا خرچہ ہوئے گا میں وہ خرچہ کراں گا تیری مہربانی تو آ جا اور جدے دے اندر انہوں بلایا دونوں نے عمرہ کیتا عمرہ کرن تو بعد اس انسان نو جڑا گناہاں دے اندر زندگی گزار رہا سی غلطیاں دے اندر اللہ دی نافرمانی دے اندر زندگی گزار رہا سی لیکن تھوڑا تھوڑا نیکی دا بھی ٹچ وہ دے اندر ہے سی نیکی کرتا رہندا سی صلہ رحمی کرتا رہندا سی دونوں نے عمرہ ادا کیتا آخری دن آیا کہنے لگا یار میں اللہ دے ہاں آیا ہوا اللہ دے کر دے اندر آیا ہوا پتہ نہیں بعد چوں ہن باہر جا کے کی بننا ہے زندگی ہوئے کہ نہ ہوئے میرا دل کرتا ہے میں بیت اللہ دے اندر 2 رکعتاں ادا کر جاؤں کہنے لگا چل ٹھیک ہے تو نماز پڑھ لے 2 رکعتاں ادا کرن گیا نماز پڑھن گیا سجدے دی حالت دے اندر روح پرواز ہو گئی اللہ اکبر ہن وہ انسان بڑا پریشان ہویا کہ میں اینوں سدیا سد کے اتنے یہ روح پرواز ہو گئی کہ کی معاملہ ہے کی ماجرا ہے انہیں اس انسان دی میت لے کے ریاض دے اندر وہ گھر دے اندر گیا وہ بیوی بچیاں نو جا کے ملیا جا کے کہنے لگا سارا معاملہ انہوں دسیا کہ
کیا معاملہ خواب دے اندر یہ ٹیلی فون مینوں دکھایا گیا, میں انہوں فون کیتا, انہوں بلایا, عمرہ اسی کٹھیاں کیتا, تے رب العالمین نے یہ اپنے گھر دے اندر روح قبض کر لی ہے. تے یہ تو کہندا سی میں کوئی چنگا بندہ نہیں, میں گناہاں دے اندر زندگی گزار رہے ہیں, لیکن رب دے نال دا کی تعلق سی, کی معاملہ سی, ہن گھر دے تے جانتے ہیں نا, اپنے جانتے ہوندے ہر حال نو, پھر اپنے تو زیادہ انسان خود اپنے آپ کو جانتا ہے کہ میں کیس حالات دے اندر زندگی گزار رہے ہیں, میرا دل اللہ دی نافرمانی دے اندر زندگی گزار رہا ہے کہ میں اللہ دی نافرمانی دے اندر زندگی گزار رہے ہیں. ہر انسان اپنا جائزہ لے سکتا ہے, اس واسطے سانو اپنا جائزہ لینا چاہیے. اسی یہ جائزہ لئیے کہ اسی زندگی گزار رہے ہیں اللہ دی نافرمانی دے اندر تو نہیں گزار رہے. اس واسطے توبہ کرنا لازمی اور ضروری ہے, فرض ہے کہ ہمیشہ ہر روز اللہ کو استغفار کی جائے. وہ میت لے کے ریاض دے اندر گیا, جا کے وہ بیوی بچوں ملیا, وہ بیوی نو کہنے لگا آ معاملہ بنیا, تو مینوں کوئی یہ کوئی ایسی کوئی گل تینوں نظر آئی ہے کہ اللہ نے انہوں اتنا پسند کیتا ہے کہ اللہ نے اپنے گھر دے اندر بلا کے انہوں توبہ دی مہلت دیتی ہے, صحیح تندرست اللہ کو توبہ. انہیں وہی جڑا واقعہ میں پہلا بنی اسرائیل دا بندے دا تہاڈے سامنے گوش گزار کیتا سی, اے بھی واقعہ وہ سیم وہی چیز ہے کہ اس انسان نے گناہ کرتا رہا, لیکن جدو سچی توبہ کر لی اللہ نے اپنے کول بلا لیا. وہ بیوی کہن لگی ایک نیکی میں یہ دیکھی سی, یہ جدوں بھی اپنے بچیاں واسطے کھانا لین یا کوئی چیز لین جانا نا, ساڈے پڑوس دے اندر ایک بیوہ رہندی ہے, وہ واسطے بھی وہ بچیاں واسطے بھی نال کوئی نہ کوئی چیز لے کے آتا سی. اللہ اکبر. میرے بھائی اپنے علاقے دے اندر اپنے محلے دے اندر یہ سانو دیکھنا چاہیے کہ کیڑا کمزور ہے. اگر کسی دی مدد ہو جائے, کسی دی نیکی ہو جائے تو اللہ کنج راضی ہوتا ہے کہ اللہ رب العالمین دنیا بھی بہتر کر دیتا ہے. دیکھو بیت اللہ دے اندر موت آئی, حالت نماز دے اندر سجدے دے اندر موت آئی, تو رشک والی موت بیت اللہ دے اندر جدی روح اللہ اپنے کو بلا لوے جنوں, دیکھو وہ ایک چھوٹی جی نیکی جنوں اسی معمولی ہی سمجھتے, یہ معمولی نہیں. صلہ رحمی, آپس دے اندر پیار محبت, آپس دے اندر ایک کلمے دا تعلق جڑا ساڈا کلمے دا تعلق ہے بڑا گہرا تعلق ہے. جدو ہجرت کر کے نبی کریم صلی اللہ علیہ وسلم مکہ دے اندر آئے, تسی وہ نقشہ اپنے ذہن دے اندر بٹھاؤ کہ آقا علیہ الصلوۃ والسلام دے صحابہ کنج آپس دے اندر بھائی چارے دا مظاہرہ کیتا, آپس دے اندر ایک دوسرے دے نال پیار محبت, ایک دوسرے نال جے کسی کو 2 بیویاں ایک بیوی دے دی, جے کسی کو زیادہ جگہ ہے انہوں اپنی ایک جگہ ونڈ لئی, جے کسی کو 2 کار نے کمرے دے ایک کار ہے وہ دے اندر 2 کمرے ایک کمرہ انہوں دے دیتا. اے پیار محبت اے ساڈا دین یہ درس دینا ہے. اس واسطے میرے بھائی میری گفتگو دا خلاصہ صرف یہ ہے کہ انسان اپنے آپ کو جانتا ہے کہ میں اپنی زندگی کیسے گزار رہے ہیں. میری زندگی گناہاں دے اندر گزر رہی ہے تو پھر سانو سوچنا چاہیے ہے اللہ دے گھر دے اندر بیٹھے ہیں, اللہ نے مہلت دیتی ہے, زندگی دیتی ہے, اپنے گناہاں دی معافی مانگ لو, اللہ کو توبہ کر لو. اگر اسی توبہ تو بغیر چلے گئے, اے زندگی چھوٹی جی زندگی ہے, آخرت دی زندگی جڑی ہے بڑی کٹن زندگی ہے. جدو اللہ کو استغفار کریں گے اللہ رب العالمین دنیا دے ہوتے مال و متا دی کمی نہیں رہن دے گا. رب دا قرآن کہہ رہا ہے کہ جڑا انسان توبہ کر لینا ہے میں وہ توبہ نو قبول کرنا ہے, دنیا دے اندر میں انہوں کسی چیز دی توڑ نہیں رہن دینا. اگر پختہ ایمان دے نال اسی ایس چیز نو اپنے ایمان دا حصہ بنا لیے کہ اسی اپنی آن والی زندگی نو نیکی دے اندر کنورٹ کر لئیے, نیکی دے اندر بدل لئیے, گناہاں چھوڑ دئیے. اے جڑا دور جا رہا ہے فتنیاں دا دور جا رہا ہے, ہر انسان گناہاں دے اندر ہے. میں تسی ایس چیز دا یہ نہیں کہہ سکتے کہ میرے اندر کوئی غلطی نہیں, میرے اندر کوئی گناہ نہیں, میں گناہاں تو پاک ہاں, میں جنہ مرضی پڑھیا لکھیا, لیکن غلطی گناہ ہر انسان کو ہوں دے. اس واسطے اسی صبح اٹھتے ہیں, فجر دی نماز پڑھتے ہیں, فجر تو بعد سانو اللہ کو معافی منگنی چاہیے,
توبہ کرنی چاہیے. رات کو جدو اپنے بستر دے ول جانے ہیں لیٹ دے ہیں ادو بھی اللہ کو معافی منگے استغفار کر کے کہ یا اللہ یہ دنیا دی زندگی 50 سال 60 سال 100 سال زیادہ تو زیادہ وہ تو 60 65 سال 100 سال کتے ہی کوئی بزرگ جانا اتنے اسی دیکھتے سی 100 سال تو اوپر بھی سارے بزرگ ہوتے سی. لیکن اس ٹائم دنیا دی اس جیڑی زندگی ہے صرف جڑا 50 تو اتنے جانا ہے وہ اس دنیا کا رخصت ہو جاتا ہے. کئی جوان موتاں اسی دیکھ رہے ہیں. اس واسطے اپنی زندگی نو میرے بھائیو بدلو, اپنی زندگی نو استغفار دے نال اللہ دے نال قربت دا ذریعہ بناؤ. اللہ کو معافی منگو. جدو اللہ کو معافی منگا گے اللہ رب العالمین سارے سارے معاملات ٹھیک کر دے گا, ساڑیاں ساری مشکلات دور کر دے گا. ساڑے اتنے جنہ مرضی قرضے دا بوجھ ہے, ساڑیاں کوئی پریشانیاں ہیں گھریلو پریشانیاں ہیں, جدو اللہ کو معافی منگا گے خود ہر واحد اپنے ہر انسان خود اللہ کو معافی منگے. نماز تو بعد انہیں اپنے دل دے تہیا کر لو کہ یا اللہ جنہیں گناہ ہو چکے ہیں وہ پیچھے ہو چکے, آج اسی اقرار کر دیا دل دے نال تیرے کو معافی منگتے ہیں. جدو اے پاک ہو کے اس مسجد تو جاواں گے تو انشاءاللہ اللہ رب العالمین جدو مسجد تو نکلا گے نا اللہ رب العالمین اپنی رحمتہ دا نزول فرمان گے. وآخر دعوانا الحمدللہ رب العالمین.